السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. اللهم أيدني بقدرتك العظيم. اللهم أيدني بروح القدس. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمده ونفخه ونفثه. وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ مَنْ آمَنَ مِنْهُمْ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ. قال ومن كفر فأمتعه قليلا ثم أضطره إلى عذاب النار وبئس المصير. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے ان گنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امام الانبیاء پیغمبر خدا حبیب کبریا پیغمبر رب ارض و سما حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جنہاں نو اللہ رب العالمین نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا اور کائنات دے لوگوں واسطے ایک ہدایت دا بندوبست فرمایا. حضرات و حاضرین، اللہ پاک دی عظیم و شان کتاب قرآن پاک دے اندروں جس مقام نو میں اس وقت تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے، قرآن دا یہ مقام پہلا سپارہ سورہ بقرہ آیت نمبر 126. اس آیہ کریمہ دے اندر اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام دیاں دعاواں دے وچوں ایک دعا دا تذکرہ بیان فرمایا ہے. اور یہ دعا اس مقام تے بھی ہے اور سورہ ابراہیم اندر بھی ملتے جلدے الفاظ اس دعا دے موجود نے. دعا بڑی اہمیت دی حامل چیز ہے. اور پھر اللہ دے نبی دی زبان چوں بڑے سارے امتحانات تو بعد
اور بڑیاں ساریاں آزمائشاں تو بعد یہ دعا اللہ ذوالجلال دے سامنے کر رہے نے، اور قرآن دے سیاق و سباق تو پتہ ہی چلتا ہے جدو یہ دعا کیتی ادو اجے اتھے آبادی کوئی نہیں سی، بالکل ویرانہ ہی جنگل دا سماں، اور اس مقام تے یہ دعا کرنا، اور پھر اللہ دے دوست پیارے اور جنہوں اللہ نے چنیا نبوت واسطے انہاں دے وچوں، اور اللہ دی اطاعت اور فرما برداری اندر زندگی گزارن والے، اللہ دے حکماں دے سامنے جھکن والے، اطاعت اور فرما برداری دی زندگی بہت بڑی سعادت۔ اور جدوں اللہ ذوالجلال دے نبی یہ دعا کر رہے نے، کتنے پیارے الفاظ، کندے واسطے تے کی منگ رہے نے، بڑی توجہ دے نال اللہ دے قرآن دے الفاظ سماعت کرو اور اس دعا تے غور کرو کہ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے کنے جچے تلے الفاظ دعا دے استعمال فرمائے اور کی انداز اختیار کیتا۔ اللہ اعلان کر رہے نے، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا۔ او وقت یاد کرو، او لمحات یاد کرو، ٹائم یاد کرو۔ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ، جدوں اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے کیا تے آکھیا کنوں ہے، رب اجعل ھذا بلدن آمنا۔ نبیاں نے زیادہ تر جدوں دعا کیتی ہے انہاں لفظاں تو دعا کیتی ہے، اور رب دا لفظ استعمال کرنا دعا اندر، کیوں؟ او رب العالمین ہے، ساریاں نو پیدا کرن والا، اور جدوں کچھ نہیں سی تے ادوں بنان والا، وجود دین والا، تے اندیاں ساریاں ضرورتاں جنوں پیدا کیتا ہے پوریاں کرن والا، تے انہوں پائے تکمیل تک پہنچان والا، او مالک ہے، انہوں رب کیا جاندا ہے، پروردگار پالنہار جڑا مالک ہے۔ تے زیادہ تر الفاظ رب دے دعا اندر استعمال ہو رہے نے، تے بغیر کسے واسطے وسیلے تو استعمال ہو رہے نے، اور نبیاں دی دعا اندر بھی بڑے سبق موجود نے۔ اندے نے رب اجعل ھذا بلدن آمنا، اے رب بنا دے اس شہر نو امن والا، وارزق اہلہ من الثمرات، اور اللہ رزق دے اتھوں دے رہن والیاں نو من الثمرات، پھلاں دا رزق عطا کر۔ اللہ دے کولوں پھلاں دے رزق دی دعا کیتی اللہ دے نبی نے، تے نال فرمایا کہ یہ من آمن منہم
बिल्लाहि वल यौमिल आखिर मन आमन बिल्लाहि वल यौमिल आखिर जेड़ा ईमान ले आए अल्लाह ते जेड़ा ईमान ले आए आखरत ते आखरत दे दिन ते इत्थे ये अल्फाज जेड़े इस्तेमाल कीते अल्लाह जुल जलाल दे नबी ने मन आमन मिनहुम बिल्लाह वल यौमिल आखिर आखरत दे दिन ते जिंदा ईमान होए अल्लाह उन्हों रिज़क नल माला माल कर दे। ये अल्फाज क्यों इस्तेमाल कीते इनकी वजह की है लफ्ज़ सारे वास्ते नहीं बोलिया बल्कि मखसूस कर दिता एक हदबंदी कर दी ईमान दे नाल तखसीस कर दी है किंदी मन आमन मिनहुम बिल्लाहि वल यौमिल आखिर और आखरत दे दिन ते अल्लाह ते जिन्हों ईमान होए उन्हों अता कर देवी। मुफस्सिरीन ने ते बात बड़ी प्यारी लिखी है फरमांदे की ने पिछे अल्लाह दे नबी ने जदों दुआ कीती सी ना दुआ कीती सी जदों अल्लाह ने कहा सी काला इन्नी जाइलुका लिन्नासी इमामा मैं तुहानू लोगों दा पेशवा बना दिता ते अल्लाह दे नबी ने नाल किया काला व मिन ज़ुर्रियती अल्लाह मेरी औलाद चों भी मेरी औलाद नू भी एजाज देगा ते अल्लाह ने नाल फरमाया काला ला यनालो अहदिज़ ज़ालिमीन इमामत का मामला इंजदा है ये जालिमां नू एजाज नहीं मिल सकता ये एजाज ते साले नेकां नू मिल सकता है जालिमां नू एजाज नहीं मिल सकता। तुहाडी औलाद जरूर है मगर उन्हां नाल कोई वादा नहीं दा और इनदे पेश नज़र अल्लाह दे नबी जो दुआ कर रहे ने रिज़क दी अहले मक्का वास्ते ते नाल आंदे ने मन आमन मिनहुम बिल्लाहि वल यौमिल आखिर जेड़ा ईमान ले आए अल्लाह ते आखरत दे दिन ते मतलब कि अल्लाह उन्हां नू रिज़क अता कर देवें ते अल्लाह पाक ने नाल ही फरमाया काला व मन कफरा फउम्मतिहु कलीलन सुम्मा अज़तरुहु इला अज़ाबिन नार व बिसल मसीर। अल्लाह फरमाते ने जड़ा मुनकर होए ओ जेड़ा मेरे ते ईमान ना ले आए आखरत दे दिन ते ईमान ना ले आए ते ओ फिर फरमाया काला वमन कफरा देख अल्लाह दा हौसला उस मालक दी रहमत उनदा फजल मेहरबानी करम काला वमन कफरा फरमाया जेड़ा मुनकर भी होएगा किंदा मेरा जेड़ा मुनकर भी होएगा अल्लाह फरमाते ने फा उम्मतिहु कलीला मैं रब ओनू भी रिज़क अता करांगा ये नहीं हो सकता पैदा मैं करां ते रिज़क कोई होर देवे पैदा मैं करां रिज़क कोई होर देवे मुनकर मेरा होएगा मगर पैदा मैं कीता ते रिज़क भी मैं ही देआंगा ईमान वालियां नू भी देआंगा ते मुनकरां नू भी देआंगा। ये अल्लाह दा अजीम हौसला है ये उस मालक दियां मेहरबानियां ने कोई मन्ने ते तद भी ना मन्ने ते तद भी मगर साडे अंदाज की ने जनाब अगर साडी को मन्ने ते ठीक है ना मन्ने ते असी नवाजन नू तैयार नहीं दे मगर उस मालिक दियां मेहरबानियां कुदरतां किड्डियां कमाल वालियां ने। अल्लाह फरमांदे ने काला वमन कफरा फा उम्मतिहु कलीलन मैं रब उन्हां नू भी थोड़ा
فائدہ دیاں گا تے تھوڑے تو مراد کی ہے دنیا جتنی مرضی ہوئے آخرت دے مقابلے اندر تھوڑی ہے زہر بات ہے آخرت دا تے کنارہ ہی کوئی نہیں اس زندگی دا تے حساب ہی کوئی نہیں مگر اون دے مقابلے اندر دنیا جیڑی ہے بالکل تھوڑی تے قلیل ہے اللہ فرماندے نے میں فائدہ دیاں گا تھوڑا تے پھر وقت کی ہوئے گا ثم اضطرہ الی عذاب تے پھر میں رب مجبور کرانگا بے بس کرانگا انہاں نو کدھر الی عذاب النار جہنم دے عذاب دی طرف اگ دی طرف میں رب مجبور کرانگا کنہاں نو منکرانو جڑے میرے منکر ہون گے میں اونا منکرانو عذاب جہنم وال مجبور کر دیواں گا مگر دنیا تے معاملہ ایسا ہے اللہ سارے انو رزق نال مالا مال کر دینے اللہ سارے دیاں ضرورتاں لوڑاں پوریاں کر دینے مگر کل قیامت دے دینے معاملہ یاد رکھو کہ اہل ایمان نال معاملہ ہو ہوئے گا منکران دے نال معاملہ ہو ہوئے گا اگر انسان منکر ہون دی زندگی گزار رہے ہے تو یاد رکھے کل قیامت دے دن رحمت والا معاملہ نہیں ہوئے گا مہربانی تے شفقت والا معاملہ نہیں ہوئے گا اور جیڑا مالک خود کہہ رہے ہے کہ میں رب رزق دیاں گا فائدہ دیاں گا اپنے منکرانو تھوڑا جیا ثم اضطرہ الی عذاب النار پھر میں ربی انہاں نو مجبور کرانگا کدھر جہنم دے عذاب دی طرف وبئس المصیر اور برا ٹھکانہ ہے کیڑی جہنم فرن والی جگہ جڑی ہے انتہائی برا ٹھکانہ ہے اور اللہ پاک نے قرآن دے اس مقام تے اعلان فرمایا اور دوسرا مقام اگر دیکھیا جائے تے اللہ دے نبی ابراہیم علیہ السلام اس سورہ ابراہیم میں قرآن اللہ دا اور اللہ دے نبی دی دعا دے اے الفاظ نے مل دے جل دے اتھے ایک تڑپ ہو رہے محبت ہو رہے انداز ہو رہے کنی خیر خائی اللہ دے نبی دی دعا اندر موجود ہے اللہ فرمان دینے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا اتھے نکرہ استعمال کیتا اور ایتھے دعا اندر معرفہ استعمال کر کے خاص کر دیتا اودو آباد ہو چکے اسی اور اودو یہ دعا اللہ دے نبی ابراہیم علیہ السلام پھر اللہ کل کر رہنے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا اللہ اینو امن والا بنا دے شہر امن والا بنا دے اللہ دے نبی دی دعا دی تاثیر دیکھو اللہ دے نبی دی دعا دی برکت دیکھو اللہ نے کیسا امن والا بنایا اودوں تو لگ کے ہون تک اودوں تو لگ کے ہون تک امن ہی امن سکون ہی سکون اطمینان ہی اطمینان اور انسان تے کیتے رہ گئے جانورانوں بھی امن ملتا ہے حتیٰ کہ جڑی بوٹیاں درختانوں بھی امن ملتا ہے ایسا سکون اور تاثیر پیچھے کیڑی ہے اس دعا دی تاثیر ہے اس دعا دی برکت ہے جس برکت دی بناتے اللہ نے امن پیدا کر چھڑے ہے فرمایا هَٰذَا الْبَلَدَ آمِنًا وَجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ اللہ دے نبی دعا کر رہے ہیں اس دعا دے اندر الفاظ نے اے اللہ منو بھی بچا لی میری اولاد نو بھی بچا لی ان نعبد الاصنام
کہ اسی بتاں دی پوجا کریے اللہ تینوں چھڑ کے بتاں نو پوجیے اللہ منوں بھی بچائیں میری اولاد نو بھی بچائیں اور اللہ دے نبی ابراہیم علیہ السلام دی دعا کتنا پیارا درس اور سبق دے رہی ہے اے بتاں دی پوجا کرنی رب نو چھڑ کے کسے نو بھی پوجنا ظاہر اس دعا دے خلاف بات جائے گی اور ان دے مطابق نہیں جائے گی اگر کوئی بندہ بچ رہا ہے محفوظ ہو رہا ہے تے سمجھو پیچھے اللہ دے نبی دیاں دعاواں ان دیاں تاثیراں آ رہی نے اور ان دی رحمت نال اللہ دے فضل مہربانی دے نال اللہ حفاظتاں فرما رہا ہے وَجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ رَبِّ إِنَّهُنَّ أَضْلَلْنَ كَثِيرًا مِّنَ النَّاسِ تے پہلے دے حالات اللہ دے نبی ابراہیم علیہ السلام دے سامنے نے تے دعا کر رہے رب انہن اضللن کثیرا من الناس اے رب جی گمراہ کر دیتا ہے اکثر لوگانو یعنی ان بتاں دی پوجا نے اکثریت نو یاد رکھو یہ بات نہیں ہے کہ ایک لوگ ایک کام نو زیادہ کرنا لے ہون تے وہ چیز ٹھیک ہو جاندی ہے یہ بات سچی ہو جائے گی درست ہو جائے گی کہ زیادہ لوگ کر رہے ہیں اور اللہ دے نبی گمراہی دا فتوہ لگا رہے ہیں اس دعا اندر رب انہن اضللن ٹھیک نہیں کیا انہوں نے گمراہ کیا گمراہ رب نو چھڑ کے غیرہ نو پوجن والے اللہ ایک گمراہ لوگ نے تے کنے نے تعداد اندر کثیرم من الناس تھوڑے نہیں یہ زیادہ نے تے نال فرمایا فمن تبعنی فإنہ منی اللہ جیڑے میرے نقش قدم تے چلن گے جیڑے میرے طریقہ کار تے چلن گے کہ زندگی اندر میں تیرا کسے نو شریک نہیں ٹھہرایا اللہ تینوں چھڑ کے کسے دے سامنے سر نہیں چکایا اللہ تیرا حکم چھڑ کے کسے دا حکم منیا نہیں اللہ عبادت کیتی تے تیری توجہ کیتی تے تیرے وال حنیفہ یک طرفہ یکسو ہو کے تیریاں عبادتاں کیتیاں نے فمن تبعنی فإنہ منی اللہ جڑا میری اتباع کرے گا ان دا میرے نال تعلق ہوئے گا تین دا مطلب یہ ہویا جڑا میری تعلیم تے اور میری اس طریقہ کار تے چلن تے جیڑا نہیں چلے گا ان دا میرے نال کوئی تعلق ابراہیمی اپنے آپ نو کہنا ایڈا سوکھا نہیں بنانا سوکھا نہیں اللہ دے نبی دی تعلیم تے بندہ پورا اترے گا تے پھر بنے گا ورنہ زبان نال کہنا یہودی آندے نے اسی بھی ابراہیمی ہاں عیسائی آندے نے اسی بھی ہاں مجوسی آندے نے اسی بھی ہاں یعنی ہر ایک اپنی نسبت حضرت ابراہیم علیہ السلام وال کرنی اعزاز سمجھدا ہے شرف سمجھدا ہے تے کلے زبان نال نسبتاں کرن نال کوئی فرق نہیں پوے گا اللہ دے نبی نے تے گل ہی مکا دی فمن تبعنی فإنہ منی جڑا میری اتباع کرے گا اس معاملے اندر ان دا میرے نال تعلق ہوئے گا تے اگلی گل فرما دیتی ومن عصانی فإنک غفور رحیم اللہ جڑا میرے طریقے نو چھڑ کے نافرمانی کرے گا میں تینوں پوجدا رہا او تینوں چھڑ کے غیر نو پوجے گا اللہ اون دا معاملہ پھر تیرے حوالے اللہ اون دا معاملہ تیرے سپرد فإنک غفور رحیم
اللہ تو بخشن والا بھی ہے تے مہربان بھی ہے، اللہ تو جانی تے تیرا کم جان لے، او مال کا تیرے سپرد ہوندا معاملہ۔ اور اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے دوویں دعاواں، اے دعاواں جڑیاں کیتیاں نے کنیاں تاثیراں اس دعا اندر نے۔ او مکہ مکرمہ جتھے بذات خود کوئی کھیتی باڑی نہیں، فصلہ نہیں، باغات نہیں، مگر مفسرین نے لکھے ہے کہ اللہ ذوالجلال نے نا اے چیز مکہ مکرمہ دے پھل پورے کرن واسطے طائف دے اندر ایسے اسراب پیدا کر دیتے، اور طائف دے اندر بڑی کثیر تعداد دے نال پھل جڑے نے اللہ ذوالجلال نے ایسی فراوانی اس دعا دی برکت نال کیتی کہ جناب پھل اگر کوئی کتوں نہیں ملدا وہ ملے گا مکہ مکرمہ اندروں یا مدینہ منورہ اندروں۔ لگ بات بندے دی جیب اجازت دے یا نہ دے، مگر پھل ضرور ملن گے۔ اللہ نے ایسی تاثیر اور ایسی برکت رکھ دیتی، اور امن والا کیسا بنایا اللہ نے، امن والا کیسا کہ امن ہی امن لوگاں نو نصیب ہے۔ آج بھی یاد رکھو ایک نبی دی دعا دا اثر ہے، اگر نبی دی دعا دے نال امن ہو سکتا ہے تے پھر نبی دی اتباع کیتیاں بھی امن ہو سکتا ہے، برکت مل سکتی ہے۔ اور اللہ ذوالجلال نے وقت آیا، ایسا وقت آیا کہ اللہ ذوالجلال نے ایسے ایسے لوگاں دے ہاتھ اندر وہ اقتدار دیتا، اختیار دیتا مکہ مکرمہ دا، اور امن آج بھی اگر پوری دنیا تو اسلامی ممالک جو دیکھے جائے سب تو زیادہ اگر امن ہے، سکون ہے تے مکہ مکرمہ اندر، مدینہ منورہ اندر۔ اور مکہ مکرمہ اندر کیوں سکون؟ وجہ کیے ایک اللہ دے نبی دی دعا ہے کہ اللہ اینو امن والا بنا دی، اس شہر نو امن والا بنا دی۔ اور دوسری میں سمجھنا جس وجہ تو امن ہے اوتھے اسلام دیاں حداں دا نفاذ موجود ہے، اسلام دیاں حداں دا نفاذ موجود ہے، انہوں نے نافذ کیتا، اس وجہ تو بھی امن ہے۔ اے اللہ نے اسلامی حداں اس واسطے بنائیاں نے تاکہ وہ مالک جاندہ ہے سانو ساڈے بارے اندر انہاں ٹھیک ہونا کس طرح ہے۔ جدو یہ حد قائم ہوئے گی انسان رکے گا تے امن آئے گا۔ اگر ایک بندے نو یہ پتہ ہے میں چوری کیتی تے میرا ہاتھ کٹیا جائے گا، چوری کیتی تے ہاتھ، تے پھر وہ جرت کرے گا چوری کرن دی؟ سوال ہی پیدا نہیں ہوندا۔ اگر پتہ ہوئے کہ میں ایک انگلی بھی کسی دی توڑی تے اینے اونٹ دینے پہن کے، اور اگر میں بدکاری کیتی حد نافذ ہوئے گی، شراب نوشی کیتی حد نافذ ہوئے گی، قتل کیتا حد جاری ہوئے گی، کوئی بھی جنیا حداں کتاب و سنت نے لگائیاں نے، اگر اونا دے بارے اندر اونا دا نفاذ کسی بھی مقام تے ہو جائے آج بھی امن ہو سکتا ہے، آج بھی سکون ہو سکتا ہے۔ اور ان دی زندہ مثال مکہ مکرمہ مدینہ منورہ موجود ہے۔ اللہ دے نبی دی دعا بھی ضرور ہے کہ اللہ امن والا بنا دی، امن والا۔ اور آل سعود اللہ پاک انہاں دیاں کوششاں کاوشاں محنتاں جو ایسے معاملات انہاں کیتے نو کنٹرول کرن واسطے اللہ انہاں دیاں کوششاں کاوشاں قبول فرمائے۔ اور امن اتنا زیادہ مجمع، اتنے زیادہ لوگوں دا آنا جانا، مگر دیکھو اے انہاں حداں دا بھی کمال موجود ہے، اور حد دا نفاذ ہے نہیں اللہ نے ایسا کر کے تے فرمایا کہ نہ ظلم ہوئے گا، زیادتی ہوئے گی، نہیں، اے امن اور سکون دا تحفظ اس سے بات اندر موجود ہے کہ اگر حداں دا نفاذ ہو جائے، مگر ساڈے ملک اندر اسلامی ملک تے ضرور ہے مگر ایسی چیز نظر نہیں آندی۔ دعا کرو کہ اللہ ایسے صاحب اقتدار لوگ سانو نصیب کر دے کہ جیڑے انہاں چیزاں نو پابند کرن کہ اگر حداں دا نفاذ ہو جائے انشاءاللہ پھر جرت نہیں ہوئے گی، کسی بھی معاملے دی کوئی بھی خطرہ نہیں ہوئے گا۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام دیاں دعاواں برکتاں والیاں نے، اور آمنہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی انہاں رزق منگیا اہل ایمان واسطے اللہ فرماندے نے میں دوواں نوں دیاں گا مگر تھوڑا جہا فرق اس بات اندر سمجھیا جے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی صحیح مسلم دے اندر حدیث موجود ہے پاک پیغمبر علیہ السلام دے بارے اندر صحابی عرض کردے نے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہما فرمان دے کی نے آقا علیہ السلام بازار دے اندر آ رہے نے بازار دے اندر مدینہ منورہ دا بازار ہے آقا بازار جو گزر رہے نے اور گزر دے ہاں انج محسوس ہوندا ہے کہ آقا بلندی تے سی تے آقا نیچے آ رہے نے نشیب جگہ وال آقا تشریف لے آ رہے نے اور صحابہ کرام آپ دے نال نے میرے آقا علیہ السلام نے کی دیکھیا کہ ایک بھیڑ دا بچہ مردہ حالت اندر ہے کان چھوٹے نے کان چیریا بھی ہے او تھے پہ ہے تے میرے آقا علیہ السلام نے کی کیتا صحابہ کرام نو آقا فرمان لگے صحابہ کان پکڑ کے نہ ہوندا مردہ حالت ہوندا کان پکڑیا تے آقا فرماندے نے کیا تسی تواڈے جو کوئی ایسا ہے جیڑا اینو ایک درم دے بدلے اندر لے لوے ایک درم اون دے بدلے اندر کوئی یہ بھیڑ دا بچہ لے لوے کہ ہے تواڈے جو ایسا کوئی صحابہ کہن لگے اللہ دے رسول ساڈے جو کوئی بھی ایسا نہیں جیڑا ایک درم دے بدلے اندر اینی تھوڑی رقم ایک درم دے بدلے اندر بھی اینو پسند کرے اینو لوے آقا علیہ السلام نے فرمایا کیا ہے کوئی ایسا فرمایا سونے اے تے ہے ہی مردہ حالت اندر مریا اور ان دے کان بھی چھوٹے پچھو ایک کان بھی چیریا اگر یہ زندہ بھی ہوندا تے پھر بھی عیب دار سی کوئی بھی ساڑھے جو انہوں لینا پسند نہ کردا اے تے پھر مردہ حالت دے اندر فرمایا کوئی لینو تیار ہوئے گا فرمایا اللہ دی قسم کوئی بھی لینو تیار نہیں تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے کی فرمایا اور اس مقام تے کی سبق دیتا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے صحابہ دیکھو نا اے دنیا جیڑی ہے آقا علیہ السلام نے حدیث اندر فرمایا فواللہ لدنیا احوان علی اللہ من حاضا علیکم میرے آقا فرمان دینے اللہ دی قسم لدنیا احوان علی اللہ من حاضا علیکم فرمایا کہ دنیا اللہ دی قسم اللہ ذوالجلال دے ہاں اس تو بھی زیادہ ذلیل ہے اس تو بھی زیادہ حقیر ہے جویں تواڈے نزدیک پیڑ دا بچہ جیڑا ہے ذلیل اور حقیر ہے ان دی کوئی اہمیت نہیں دی لہذا دنیا جڑی ہے دنیا اے اللہ دے ہاں اس تو بھی زیادہ ذلیل تے حقیر ہے جنہ تسی سمجھ رہے جے اسی ایک درم دے بدلے بھی انہوں لین نو تیار نہیں اور پھر زندہ بھی ہوندا تے پھر بھی تیار نہیں سا ان دی اندر اے موجود ہے نقص موجود ہے اور میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک حدیث اندر بات نو بیان فرمایا آقا علیہ السلام فرماندے نے حضرت سہل بن سعد رضی اللہ تعالی حدیث بیان کر دینے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لو کانت الدنیا تعدل عند اللہ جناح بعوضۃ ما سقا کافرا منها شربتا ماء میرے آقا فرماندے نے اگر دنیا جڑی ہے اگر دنیا اللہ دے ہاں مچھر دے ایک پر دے برابر بھی حیثیت رکھ